اوہ کٹی جاندا۔ جیو مہرا، جیو خالد مہر۔ ہائے ہائے، ہائے ہائے۔ چلو۔ جیو، جیو۔ ہائے ہائے، ہائے ہائے۔ بتی والا، بتی والا۔ شاباش، شاباش، چلو۔ مولوی وحشی ہو گیا، مولوی وحشی، ہائے، ہائے، ہائے۔ زوردار تاڑیاں یار، زوردار تاڑیاں۔ مولوی جے بن گیا۔ چل، چل لوریا، چل، بسم اللہ، صدقے لوریا۔ 5000 روپیہ، نواز بانی جی، 5000 تے شروع کرنی آ۔ 5000 روپیہ فیر اک واری۔ جیو، جیو۔ پنڈ بڈھے کا، سید والیو حماد کے اڈے توں بڈھے کا۔ محمد نواز بھائی۔ 5000 روپے دا نقد انعام، حوصلہ افزائی دا شکریہ سر، بڑی مہربانی۔ زندہ باد پرانا فرید آباد، زندہ باد، کیا بات ہے۔ حوصلہ افزائی دے بے حد شکر گزار، حمایت دے بے حد شکر گزار۔ علی گاؤں۔ ساتھ موجود ہے فخر راوی، فخر سید آلا، ملک محمد نواز بھٹی واہ کھجیاں، جاپ تے موجود ہے قمر عباس رحمانی۔ ہاں، بھٹی۔ آ بھٹی۔ صدقے بھٹی۔ جی، جی، زندگی دراز ہووے۔ حاجی افضل ملک جٹ صاحب عرف حاجی پپو، چوہدری محمد سلیم جٹ صاحب اپنی آمن گراؤنڈ آمن، 500 روپے دا نقد انعام۔ تاڑی لاؤ یار، تاڑی لاؤ، تاڑی تے بازی۔ بس، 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 بس۔ پیار نال، پیار نال۔ کول ڈاؤن، کول ڈاؤن رحمانی صاحب، کول ڈاؤن۔ او توں شہزادہ رحمانی، توں ویسے ہی شہزادہ، مالک عزت دیوے۔ ساڈے عزتاں والیاں پگاں بیٹھیاں، ٹینشن نہیں لینی۔ اوئے ہوئے ہوئے۔ تاڑی مارو، تاڑیاں مارو۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ نہ ماری، نہ ماری، نہ ماری۔ زوردار تاڑی ہونی چاہیے، زوردار تاڑیاں یار۔ جیہڑا کلمہ نبی دا پڑھدا ہے، اوہ بندہ تاڑی مارے۔ چلو۔ جیو، جیو۔ ہائے ہائے، ہائے ہائے۔ بتی والا، بتی، ہائے ہائے۔ زوردار تاڑیاں، زوردار تاڑیاں۔ ادھر بھٹی، ادھر بھٹی صاحب، ادھر آؤ۔ واہ جی واہ، مہر موجود ہے، انشاءاللہ حوصلہ افزائی ہوسی، حق ادا ہوسی۔ بھٹی جی ادھر آؤ، بھٹی صاحب ادھر آؤ۔ زندہ باد، زندہ باد۔ ساڈے عزتاں لجاں والے پردھان، قابل عزت، قابل احترام چوہدری امجد علی گوندل، ڈائریکٹر ذکریا ڈرامہ۔ ادھر آ یار بھٹی، کدھر پیا؟ واہ، ادھر نوں آ ذرا پہلوں۔ میلہ انتظامیہ کمیٹی، سارے انعام دیون دی کیا بات ہے، حوصلہ افزائی دی کیا بات ہے۔ آ جاؤ، آ جاؤ۔ حوصلہ افزائی دے بے حد شکر گزار، تعاون دے بے حد شکر گزار۔ انعام 5000 روپیہ ساڈے۔ واہ جی واہ، جیو چوہدری صاحب جیو، سدا جیو، ہر سال جیو، ہر سال جیو جی، ماشاءاللہ۔ کیا بات ہے، نقد 5000 روپے دا انعام۔ شہزادہ آ گیا جی، ساڈی دیارے والی کبڈی، ساڈے پاکستان the international, Canada دے وچ، یورپ دے وچ پاکستانی جھنڈے نوں سلام کرن والا جناب چوہدری امجد علی گوندل صاحب۔ ایہہ آ منڈا جیہدا نام آ سپیڈ سٹار آف پاکستان، خالد مہر، پنڈ 71 گڈیاں، 5000 روپیہ۔ تے دوجے پاسے آ جی خالد مہر جی، 5000 روپیہ نال شروع کرو ذرا کبڈی۔ استاد احمد دین جی، بلے بلے استاد احمد علی۔ بھائی ہیلو۔ حاجی عبدالمجید صاحب وی۔ قاسم، قاسم۔ جاپ تے موجود ہے محمد قاسم جٹ۔ تکڑا جوڑ، تکڑی۔ جٹا، تیری برادری دا میلہ ای، بلے بلے۔ جٹ آئے آ بلے بلے کراؤن۔ اوہدے کول پچھ۔ سپیڈ سٹار خالد مہر، رب نہ ہراوے کسے بندے دا ایہہ کم نہیں، ساڈے نال بھڑنے دا کسے وچ دم نہیں۔ جٹ صاحب، ظفر جٹ صاحب، سیف الرحمان جٹ صاحب، خادم حسین جٹ۔ اودھر وی خیال کر بھائی، ایہہ باہر، باہر سارے، ادھر مینوں حکم ہو رہیا پیا جان۔ چلو ہن چلو بھائی، ایہہ بھائی ہوریں، چلو بھائی۔ آہ 72 گڈیاں ٹٹ گئیاں۔ ہائے ہائے او جٹا، ہائے او جٹ، جٹا کمزوری نہ وکھا جٹا۔ تاڑی ہونی چاہیدی اے، زوردار تاڑیاں یار، زوردار تاڑیاں۔ جٹا، جٹاں دے میلے دے وچ کمزوری ایہہ نہیں ہونی چاہیدی۔ شاباش، شاباش، شاباش۔ ٹھیک اے جی۔ جیو مہرا، جیو خالد مہر۔ ہائے ہائے، ہائے ہائے۔ تاڑیاں دی گونج آوے، تاڑیاں ہونیاں چاہیدیاں نیں، زوردار تاڑیاں۔ آ جاؤ مہر جی، آ جاؤ۔ آؤ، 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 پرانے فرید آباد والے، آؤ، میلہ مالک۔ خالد مہر جی، ادھر آؤ۔ ساڈے عزتاں لجاں والے حاجی عبدالمجید المعروف حاجی پپو، چودھری سلیم جٹ، مایا دے گپھے ہر تھاں تے، تے 5000 روپیہ ساڈے منڈی بہاؤالدین دی دھرتی دا پردھان پت، گھمناں دی وڈی پگ، چودھری اصغر علی گھمن دا گوڑھا متر، چودھری امجد علی گوندل۔ گوندل تے ویسے کھلی کبڈی دے وچ اک شنگار آ ساڈے پاکستان دا گوندل۔ جناب چودھری۔ کیا بات ہے، ماشاءاللہ، حوصلہ افزائی دی کیا بات ہے، انعام دیون دی کیا بات ہے، زندہ باد۔ سدا جیو، ہر سال جیو، ہر سال جیو جی۔ آ جاؤ جی، چودھری اختر رسول، انہاں دے ولوں وی ڈھیر سارا انعام۔ جی، ساتھ موجود ہے بھائی محمد غلام علی، جپھ تے موجود ہے پنجاب پاکستان کبڈی دا بڑا نام عبدالغفور ماشکی، چک نمبر 373، ہندوآنہ ڈویژن فیصل آباد۔ 5000 روپیہ، بھا غفور، تیری کبڈی دا وی 5000 روپیہ۔ جی بسم اللہ کرو، شروع کرو یار۔ ہاں، زندہ باد، ہتھ دا ٹچ، ٹچ۔ آئے، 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 آیا ماشکی۔ تاڑی مارو ماشکی دے ناں دی، زوردار تاڑیاں، زوردار تاڑیاں۔ آئے، کوٹ الادین والے وی موجود ہن۔ پرانے فرید آباد والے وی موجود نیں، نئے فرید آباد والے وی موجود ہن۔ جناب، 5000 روپیہ چودھری امجد علی گوندل، حاجی اصغر علی گھمن، اپنی مستی چ آپس، او بھائی، اک منٹ رک جا یار۔ جناب چودھری امجد علی گوندل صاحب، جناب حاجی اصغر علی گھمن صاحب، اپنی مستی چ آپاں سدا رہی دا، کدی کسے نوں مندا بول نہیں او کہی دا۔ تے جے کوئی پر چھیڑ لوے ستے ہوئے شیر نوں، آپاں کی آں، کون آں، اوہنوں دس۔